حضرت ام ہانی واضح فرماتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم صبح صبح میرے گھر تشریف لے آئے، رات مسجد آرام دے اندر بہو استرام یعنی کہ آرام فرما رہے سن، تو جناب اعلیٰ پھر حضرت ابو بکر نے حضرت ابو بکر نے یعنی کہ پوچھا گیا کہ حضرت ام ہانی دے گھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تشریف فرما سی تے پھر معراج تے چلے گئے، تسی اس گل دی گواہی دے دیو؟ ابو بکر نے فرمایا میں ہاں اس گل دا گواہ ہاں، میں اس گل دا گواہ ہاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو فرما رہے ہیں سچ فرما رہے ہیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو فرما رہے، میرا نبی جو فرما رہا سچ فرما رہا۔ فرمایا ابو بکر تو میرے جویں غار چ ساتھی سا نا، حوض کوثر تے تو میرا ایویں ساتھی ہے۔ میں ابو بکر احد پہاڑ تے گئے نا، احد پہاڑ وجہ چ آیا، میرے آقا نے اڈی ماری فرمایا نہ ہل، دو شہید ایک صدیق، دو شہید ایک صدیق تے ایک اللہ دا نبی تیرے اتے کھڑا ہے، اللہ دا نبی تیرے اتے کھڑا ہے۔